میرے جانی دا دسو دنیا تے کوئی سانی ہووے میرے جانی دا دسو دنیا تے کوئی سانی ہووے جائیں اتے صلوات پڑھ دی ذات رحمانی ہووے میرے جانی دا دسو رب دا پیا مصحف دسے دے آنہم الظلمو رب دا پیا مصحف دسے دے آنہم الظلمو چھٹ ونجے در دے تو بندہ جو نقصانی ہووے چھٹ ونجے در دے تو بندہ جو نقصانی ہووے میرے جانی دا دسو دنیا تے کوئی سانی ہووے والا صفا ہے گواہی شان وچ قرآن وچ والا صفا ہے گواہی شان وچ قرآن وچ کون پوچھے سگدے جتاں سیندی میں ہر بانی ہووے کون پوچھے سگدے جتاں سیندی میں ہر بانی ہووے میرے جانی دا دسو دنیا تے کوئی سانی ہووے جائیں اتے صلوات پڑھ دی ذات رحمانی ہووے قبری وچ جس دم فرشتے آ پوچھن میں تو حساب قبر وچ جس دم فرشتے آ پوچھن میں تو حساب اون ویلے سہی میں کنوں اون ویلے سہی میں کنوں تیری ثنا غانی ہووے اون ویلے سہی میں کنوں تیری ثنا